هادي ما آنی ساڈا جاتی جوان ہے ملک عبدالمجید جی پنڈ لدے والا چیما ملک عبدالمجید پنڈ لدے والا چیما تے ثاقب کبڈر دا نام ہے ثاقب تے جاپی دا نام ہے ملک عبدالمجید پنڈ لدے والا چیما جی گوجرانوالے دی ترتی دا بڑا تجربہ کار پلیئر جی افسران نے بالا کے گزارش میچ میں کھوجی سا کیا بات ہے داریا او مجید مجید اے تشواق بولا صاحب دے نام دے رہے ہیں میں درخواست